حکومت دا بجلی بلاں دے ذریعے تاجراں توں ٹیکس لین دا فیصلہ۔ ایف بی آر ذرائع دے مطابق حکومت نے 35 لکھ تاجراں نوں ٹیکس نیٹ اچ لان لئی سکیم تیار کیتی اے، جیہدے اچ تاجراں توں ٹیکس ماہانہ بجلی بلاں اچ وصول کرن دی تجویز دتی گئی اے۔ ذرائع دا دسنا اے کہ تاجراں دی سالانہ آمدنی نوں 12 حصیاں اچ تقسیم کیتا جائے گا تے ٹیکس وصولی اصل شاپ اونر دی بجائے دکان تے کاروبار کرن آلے توں لتی جائے گی۔ ایس لئی بجلی دے بلاں اچ تاجراں لئی اک نیا کالم متعارف کران دی تجویز وی سامنے آئی اے۔ ذرائع دا کہنا اے کہ مجوزہ سکیم نئے مالی سال دے بجٹ اچ پہلے لائی جا سکدی اے، جدکہ I am F نوں وی مجوزہ پلان توں آگاہ کر دتا گیا اے۔ اگر وزیر اعلیٰ علی امین کرپشن کرن گے تے ایہناں نوں کون اٹ مارے گا؟ اک بیان اچ فیصل کریم کنڈی دا کہنا سی کہ وزیر اعلیٰ کے پی کہندے نیں کہ کرپشن کرن آلے دا سر پھاڑ دوو۔ اگر وزیر اعلیٰ علی امین کرپشن کرن گے تے ایہناں نوں کون اٹ مارے گا؟ ایہناں نے کہیا اے کہ علی امین گنڈا پور نوں خود یقین نہیں کہ اوہ وزیر اعلیٰ بن چکے نیں۔ اگر مرکز دے نال تعلقات وگاڑن گے تے ساڈا صوبہ پچھے رہے گا۔ پی پی ترجمان دا کہنا سی کہ 2 اپریل نوں سینیٹ دے الیکشن توں بعد حکومت مکمل ہو جائے گی، مشکل فیصلے کرنے ہون گے، امید اے بحران توں نکل جاواں گے۔ ایہناں نے مزید کہیا اے کہ سپیکر خیبر پختونخوا چاہندے نیں کہ مخصوص نشستاں جتن آلے حلف نہ لین۔ اگر سپیکر نے حلف نہ لتا تے قانون دا سامنا کرنا پئے گا۔ فیصل کریم دا کہنا سی کہ وفاقی حکومت نوں درخواست کیتی اے کہ خیبر پختونخوا دا جو حق اے اوہ دتا جائے۔ پنجاب تے خیبر پختونخوا اچ پیپلز پارٹی دے گورنر ہون گے، جدکہ سندھ تے بلوچستان اچ مسلم لیگ ن دے گورنر ہون گے، تاہم نام ہالے تک فائنل نہیں ہوئے۔ افغانستان دی خودمختاری دا احترام کردے آں۔ اسلام آباد وچ ہفتہ وار بریفنگ وچ ترجمان دفتر خارجہ ممتاز زہرا بلوچ نے کہیا اے کہ 18 مارچ دے آپریشن دی آپریشنل تفصیل وچ نہیں جاواں گی۔ پاکستان نے 18 مارچ نوں افغانستان وچ دہشت گرداں دے ٹھکانے تے انٹیلیجنس معلومات دی بنیاد تے کارروائی کیتی۔ پاکستان نے ایہہ کارروائی افغانستان عوام تے فوج دے خلاف نہیں کیتی۔ ترجمان نے کہیا اے کہ 16 مارچ دے دہشت گرد حملے توں بعد پاکستان تے افغانستان دے درمیان رابطہ ہویا سی تے ایس حوالے توں افغان حکام نوں احتجاجی مراسلہ دتا گیا سی۔ وزیر خارجہ نے افغان عبوری حکومت دے ہم منصب توں فون تے تشویش دا اظہار کیتا سی۔ ترجمان دفتر خارجہ دا کہنا سی کہ پاکستان نے متعدد مواقع تے دہشت گرداں دے ٹھکانیاں دے بارے چ افغانستان نوں تفصیلات دتیاں۔ دہشت گرد تنظیم ٹی ٹی پی دے ٹھکانے افغانستان اچ نیں۔ ایس دی تصدیق ساڈی نہیں بلکہ عالمی سطح دی رپورٹس اچ وی کیتی گئی اے۔ آصف زرداری دی احتساب عدالت اچ صدارتی اسستناں دی درخواست۔ احتساب عدالت اسلام آباد اچ صدر مملکت آصف زرداری و دیگر دے خلاف ٹھٹھہ واٹر سپلائی ریفرنس دی سماعت ہوئی۔ صدر آصف علی زرداری دی جانب توں وکیل ارشد تبریز عدالت اچ پیش ہوئے تے درخواست دائر کیتی کہ آصف زرداری نوں صدارتی استثنا حاصل اے، صدر مملکت دے خلاف کیس دی کارروائی اگے نہیں ودھائی جا سکدی۔ عدالت نے نیب نوں نوٹس جاری کردے ہوئے کیس دی سماعت 22 اپریل تک ملتوی کر دتی۔ دیگر ملزمان اچ سابق سیکرٹری اعجاز احمد خان، علی اکبر، اعجاز میمن، علی اکبر ابڑو، خواجہ عبدالغنی، مجید، مناہل مجید، عبدالندیم بھٹو دیگر وی شامل نیں۔